لو جی، میلہ ویکھن دے نتیجے۔ ہتھ ہو گئے نیلے۔ ہور چلو میلیاں تے، ہور جاؤ۔ اسیں بھائی کل میلہ ویکھن چل گئے تے بس پھس گئے ہن۔ تھلوں جدوں چکاؤنا نا، سارا زور نہ میرا لوایا کر تے تھلوں جھٹکا دے کے چکایا کر۔ چل، ہاں چل۔ Good one. ہتھ تیرا نکل گیا سامی۔ نہیں، ایہہ کی سی؟ تے اگ نہیں بلدی، اوہ کلا کلے پٹ کے تے اوہ ہے نا گلا وا تے نہیں، ابو لڑن لگ پیندے آ کلیاں توں۔ اوہ کدوں گلا وا؟ برش، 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 برش۔ لنگھا دے، لنگھا دے، لنگھا دے، لنگھا دے۔ آہ کلا وی یقین منو لے کے آئی بےبے باہروں۔ تے جے ایہہ ابو نے ویکھ لیا، ابو دے آؤن توں پہلاں پہلاں جے ایہہ مچ گیا۔ چلے گیا، جدوں اوہ آیا اودوں تک ایہہ بلیا ہونا وا۔ اللہ دی سپرد۔ تے سواہ وی کدوں پر جا گئی ہونی۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا رہندا تے آپاں کی کی کردے آں۔ تے الحمدللہ دھپ نکل آئی آ بڑی سوہنی تے اج ہوا بالکل نہیں چلدی پئی۔ ٹھنڈ دی جیہڑی شدت آ تھوڑی جیہی گھٹ گئی آ، کیونکہ اج ہوا جیہڑی آ نہیں وگدی پئی۔ تے الحمدللہ رات نالوں بہتر آ۔ طبیعت تہانوں پتہ کل خراب سی، جنہاں نے کل دا ولاگ دیکھیا اوہناں نوں پتہ کہ کل کی صورتحال سی۔ سر نوں ہوا پے گئی، فلو ہو گیا۔ فلو نے بڑا اصل چ کم خراب کیتا، چھکاں اے مطلب نا ہل جاندا بندہ اک واری تاں۔ پر الحمدللہ پہلے نالوں بہت بہتر آ، مطلب ہن ٹھیک آ تھوڑا جیہا۔ تے اج جٹو نوں ہیگی آ چھٹی تے جٹو صاحب وی ساڈے کولے اج موجود ہے۔ سنا کی حال چال؟ عین ٹھیک۔ عین پورے؟ راتیں بہت ٹون کے کورا پیا۔ اچھا۔ دھاراں چٹیاں ہو گئیاں۔ پر اک گل آ چودھری صاحب، جو مرضی آ، ہوا نالوں کورا چنگا۔ دھپ نکل آئی اس وقت۔ اس وقت دھپ نکل آئی آ، ہوا نہیں ہیگی، سکون نہیں ہویا؟ ہور۔ نہیں تے کل کی ہویا سی؟ کل ہوا ہی نہیں، پرسوں وی ہوا نے جان نہیں چھڈی۔ کل کبڈی والیاں نے پتہ نہیں چانڈاں کداں وجیاں ہونیاں۔ کداں؟ بھائی دے ٹرک ہوندی ہونی۔ نہیں، کل اوہ دوجا کوڈی دوجی سی نا، دائرے والی، چنڈاں والی نہیں سی۔ تے لو جی، ساڈا جیہڑا نا کل سانوں کوڈی پے گئی اصل دے وچ مہنگی ویکھنی۔ تے میں، سیم، ابو، علی موٹا سارے ہی گئے سی۔ کوئی بندہ صرف جٹو سی، جٹو نے ہن پٹھے تے نہیں سی وڈھنے۔ اس کر کے کل اسیں، تہانوں پتہ کہ آپاں جیہڑے پٹھے آ وڈھ لئی دے شام نوں، لیکن کل جیہڑا ہے نا مطلب کم ہو گیا خراب، کم بھارا پے گیا۔ اسیں گئے چلے تے مڑ کے سانوں ہن ساڈا کم پچھوں چنگا بھلا پیا سی تے آئے وی لیٹ تے اتوں ہنیرا ہو چلا جدوں پہنچے آں۔ تے اوہ موٹر وی اپنی تہانوں پتہ کل جیہڑی خراب ہو گئی سی، اوہ وی وچے ہی، سارا کجھ وچے چھڈ کے اسیں ویکھن تر پئے میلہ۔ ٹھیک آ، جیویں نہیں پہلے ٹائم سیم ایداں ہوندا ہوندا سی، ہیں؟ کوئی کوئی کم نبیڑ کے جاندے وی کوئی کم نبیڑ کے میلے جاندا سی، کوئی سارا کم چھڈ کے میلہ، اسیں سارا چھڈ کے میلے تر پئے۔ تے اوہ وچ ہی، ہیں؟ ہن بھگتو صبح۔ ہن بھگتن والا حساب ہی آ، ہن سویرے سویرے سانوں کم واہوا پئے ہوئے آ۔ پٹھے وڈھے پئے آ۔ پٹھے وڈھے آ، پر چکنے کترنے سارا کجھ تے ہیگا۔ اس ٹائم نوں تے آپاں پاؤنے شروع کر دتے آ۔ مال دی چھٹی آ، مال نوں وی میلہ وکھاؤن لے جائیے نال۔ ہیں؟ لو جی، ایدھر وی سارے چھڈے چھڈے ہوئے آ۔ ایہہ باہر نہیں کڈھے ہلے تک، کہندے سی وی ویسے ہی۔ جٹو دے پتہ نہیں کم آ۔ اچھا، جٹو دے کم آ، کھولو یار، ایہناں نوں باہر کڈھو۔ چلو وی چلو۔ آ، آ، آ۔ باہر کڈھ، باہر کڈھ۔ چلو وی چلو۔ یار، آ ویہلا ہو گیا وا۔ یار، موٹر چلاؤ، کل دی اسیں موٹر ہی اڈیکن ڈئے وی کدوں چلے گی۔ چلو وی چلو باہر۔ کھیڈو، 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 کھیڈو۔ او پرے، بھائی پرے۔ چل صاحب، اے نہیں جانا۔ چل، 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 شاباش۔ لو جی، ایدھر کہندے ساڈی ہوندی پئی آ موٹر ٹھیک۔ استاد جی سناؤ، کی حال آ؟ آ بندہ پچھانو کیہڑا بھلا؟ کنی دیر آ موٹر نوں؟ بس 2 منٹ۔ ایہہ واہوا دیر دے نہیں، 2 منٹ کہندے تسیں۔ نہیں۔ لو جی، اپنا بائی کردے پئے کم تے ایہہ موٹر ہو گئی کل خراب۔ ہویا کی سی بائی ایہنوں؟ پیسٹن دیاں تاراں سڑ کے لتھ گئیاں سی۔ اوئے، ڈاہڈا ہی کم پے گیا سی۔ چلو خیر، ہو ہی چلا ہے۔ لو جی، آہ کم چلا اپنا نبڑ، اللہ رکھے خیر۔ موٹر چل جاوے تے فیر واہوا سارے کم جیہڑے نیں نبڑ جانے، جیویں آہ پانی بھرنا زمین تے آہ باہر نہیں ہلے تک آئے۔ ہیں؟ پٹھے پاؤنے نا ایہناں نوں ایتھے تے فیر آ جان گے باہر۔ لو جی، میلہ ویکھن دے نتیجے۔ ہتھ ہو گئے نیلے۔ ہور چلو میلیاں تے، ہور جاؤ۔ اسیں بھائی کل میلہ ویکھن چل گئے تے بس پھس گئے ہن۔ اگے شام نوں پٹھے وڈھ کے لد کے اڈے تے ایس ٹائم کتر کے تے پاؤن شروع کر دتے آ۔ وڈھ کے پھس کے ایدھر۔ چھٹی ہوئی تے فیر مر گیا، ایہنے کہنا مینوں اج فیر چھٹی، میں فیر پھس گیا۔ اج ہیگا بھائی ہفتہ۔ دو چھٹیاں ہوندیاں۔ دو چھٹیاں، کل وی چھٹی جٹو نوں، اج وی چھٹی۔ جٹو دا ارادہ کل وی سیگا وچ، ارادہ کل وی سی۔ ارادہ کل وی سی پر نہیں۔ چلو خیر، لو جی پٹھے چکی جانے آں، پٹھے رہ گئے تھوڑے جیہے، چک کے اڈے سٹ کے۔ تے علی نے نا ساڈا کم دا اک بیڑا بہا تا۔ کی؟ علی نوں کہیا پٹھے وڈھیا تے جتھوں سوکھا لگا اوتھے کم پا گیا۔ ایہہ تاں سرھوں رکھنی سیگی تے اوہ وڈھ تی اوہنے۔ اوہنے سرھوں رکھنی سی، ادھا ٹاکا نبیڑ گیا۔ ہاں۔ چلو خیر۔ چلو لدو لدو۔ او لد کے۔ ویکھ لا دھپ کنی آ، راتی اینا کورا پیا، ہجے ٹھنڈ آ۔ ٹھنڈ تے ہیگی آ فیر۔ راتی شامی کورا پین لگ پیا جدوں گھوڑی نکلی اوتھوں۔ ہاں۔ لو جی ہن پٹھے سٹ کے اڈے چ کتر کے تے پاؤنے آں، مطلب کم ہو گیا چالو، ولاگ ہو گیا چالو، ولاگ ویکھنا پورا، انشاءاللہ سواد آئے گا، مزہ آئے گا۔ بخار بھاویں ہیگا، ہاں۔ پر انرجی نہیں لو ہونی چاہیدی۔ لاہ دینا سی۔ ہاں۔ اج لاہتی، لاہتی اج۔ جٹو لد دے، لد دے۔ لدے گئے پٹھے اللہ دی سپرد۔ ہولی ہولی لے جا، دھیان نال، دھیان نال، ہولی۔ تھوڑا جیہا ایہنوں ایں نوں کر لیندا۔ ہیں؟ اوکے۔ لو جی۔ لو جی، پٹھے گئے ساڈے کترے، پٹھے ساڈے کتر تے آ۔ تے ہن اسیں آ گئے توڑی لین۔ میں کہیا وی توڑی لئی چلیے چھیتی چھیتی تے پائیے پٹھے۔ اللہ دی سپرد نبیڑ دئیے اج۔ اک نا خوشخبری جیہی آئی آ مینوں، ہلکی ہلکی جیہی مہک آئی آ۔ ہیں؟ اڑدی مہک آئی آ۔ مہک آئی آ خوشخبری دی اڑدی اڑدی، پر ہلے نا سمجھ نہیں آ رہی وی اسیں شیئر کریے کہ نہ۔ تے اس کر کے تسیں پلیز انتظار کرو، اسیں وی کر رہے آں۔ کی پتہ اج ہی انتظار مک جان۔ اللہ دی، رب دے کماں دا کوئی پتہ؟ یا اللہ خیر کریں۔ یا اللہ خیر کریں۔ رب دے کماں دا کوئی پتہ نہیں کس ٹائم رب مہربان ہو جاوے۔ چھڈ دے اک واری۔ ہاں، کھچ۔ کس ٹائم رب مہربان ہو جاوے۔ رب دے گھر چ دیر آ، اندھیر کوئی نہیں، ٹھیک آ۔ اسیں وی امید تے جینے آں، پر جیہڑے حساب نال ساڈی زندگی، پٹھے پائی جاندے۔ تاں جیہڑے حساب نال ساڈی زندگی چل رہی آ، سانوں صرف ایہہ لگ رہیا کہ اسیں دنیا تے صرف پٹھے پاؤنے آ۔ کیوں جٹو؟ ایدھر۔ جٹو نوں تاں ویسے ہی ایہہ لگ رہیا وی میری چھٹی صرف پٹھیاں والی ہوندی آ۔ ہاں، چھٹی ہوندی پٹھیاں دی آ۔ گورنمنٹ نے اعلان کیتا پٹھے پا لو، چھٹی آ۔ ہاں۔ اوداں وی تاں میں ہی لدنا آ کے۔ او یار جٹو۔ آہ سی گل، اوہ فیر اوہی کردی جٹو نے۔ توں وچ وچ نا ساڑ کڈھ دیندا اوہدا۔ اک جٹو دے سر تے رکھا دے۔ مڑ کے جٹو آپدے سر تے کرنا پینا۔ یار، سارے کہندے تسیں نا نکیاں کول کم کراؤندے آ۔ جٹو، ویکھ لا ہن تیریاں گلاں توں سارے کہندے آ۔ تے گلاں سچیاں ہی آ۔ ہیں؟ گلاں سچیاں ہی آ۔ ٹال ہونا ہن۔ گلاں کداں سچیاں بھائی؟ تسیں کول اسیں جان کے کم کراؤندے؟ تیرے کول جان کے کراؤندے کم؟ کہنے کم کر۔ ہیں؟ نہیں، ایداں تے اوں ہی نہیں آنے ہنا۔ تسیں تاں شریف آ۔ بھائی۔ چل، اج توں چھٹی نہیں کرنا۔ بچے۔ تیرا دل کرے تے کرنا۔ مڑ کے تیریاں چیکاں وجن لگ پینیاں، مڑ کے توں جدوں تینوں بلاؤنا توں اوکھا بولنا۔ اسیں ایہنوں کہہ تا نا، جے ایہنے کیتا تے ایہدا ذمہ ہن ساڈا تے نہیں نا۔ نہیں یار، پتہ گل کی آ اصل دے وچ، اک دو بھرا کہندے وی آ وی ودھیا گل آ۔ دیکھو، ساڈا ڈیرا ہیگا کلا، ٹھیک آ، آلے دوالے ڈیرے تھوڑے دور آ تے نیانے کم کردے ویسے سوہنے لگدے آ۔ ہن مطلب میں ایہناں جڈا سی تے میں وی کردا ہوندا سی، ٹھیک آ، چلو ہن وی کردے آ، پر میں سدھی گل کردا، ایہہ ماشاءاللہ بہتا کردے آ تے میں اودوں وی چنگا بھلا کردا ہوندا سی۔ گل صرف ایہہ آ وی زندگی چ تسیں جو مرضی بن جاؤ، جتھے مرضی چل جاؤ، ٹھیک آ، جٹاں دے جواکاں نوں ایہہ سارا کجھ آؤنا چاہیدا، ایہہ آؤندا ہی آؤندا، ٹھیک آ۔ وی شیر چلا ہنس کی چال، نہیں، نہیں، کوا چلا ہنس کی چال، اپنی بھی بھول گیا، اوہ والا حساب ہوندا۔ اسیں ہن وی ایتھوں چلیے کتے، ہاں۔ 10 سالاں بعد آئیے، سانوں کم آؤندا۔ سانوں کم آؤندا نہ ہووے آ کے۔ ہن دیکھو ناصر بھا وا، ناصر ڈھلوں بھا جی۔ آہ کر لیا نا۔ ہیں؟ ہن آہ کر لیا، ہن دنیا دا ہر بندہ کم کر سکدا۔ ہر کر سکدا۔ ناصر بھا جی آ، دیکھو ماشاءاللہ رب نے بڑی عزت دتی اوہناں نوں، بڑا اوہناں دا مقام آ، ٹھیک آ، اپنے سوسائٹی چ، معاشرے چ، پنجاب دے وچ پنجابیت دے حوالے نال بڑے لوک اوہناں نوں جاندے آ۔ ناصر ڈھلوں بھا جی، مطلب دنیا پھر لئی اوہناں نے، ہر تھاں، ہر کونا پھر کے آ گیا ماشاءاللہ اوہ۔ موڑ توڑ کے جٹاں دا جواک آ، گل کی آ، ڈیری فارم بناؤن لگے آ۔ تے جے پہلاں، ہیں؟ اوتھے سکون لبھدا۔ جے پہلاں اوہناں نے ایہہ کجھ نہ کیتا ہوندا، مال نوں پٹھے نہ پائے ہوندے، پٹھے نہ وڈھے ہوندے تے ڈیری فارم دا خیال آؤنا سی؟ پا وی لیندے تے کوئی ماڑے چنگے بندے آ کے فلانی مجھ لے لو، اوہ ایویں اوہدے کہنا کوئی منجی ٹھوک جاندے، چونا لا جاندے تے ماڑی گل آ نا۔ سو آہ کر کے سارا کجھ آؤنا چاہیدا۔ جے نوکر بھج جاوے تے فیر آپ پاؤنا۔ آپ ہی پاؤنے آ۔ آہ مین گل جیہڑی نا، آہ جٹو نے ہن کیتی آ۔ میں اصل دے وچ کہنا آہی چاہندا ہاں کہ آپدا دکھ سناؤنا چاہ رہیا۔ باقی آہ تسیں دعا کردیا کرو۔ بندہ آ جاوے۔ بندہ آ جاوے۔ اللہ کی پتا اج دے ولاگ چ آ جاوے۔ کہندے ہوندے آ، نہیں نہیں، اک دو بندے کہندے ہوندے اکثر، بندہ آ رہیا، اج آ رہیا بندہ، کل آ رہیا۔ بھا جی، سانوں آپ نہیں پتا وی بندہ کدوں آ رہیا۔ خیر، چل چک یار گلاں۔ اک بندہ تریا سی، کوئی ہو گیا اوہنوں 8 کو دن۔ 8-10 دن ہو گئے، اک بندہ تریا سی، ہلے تک پہنچیا نہیں اوہ۔ اسیں پتا نہیں ہن کتھے پہنچ جانا۔ چل، ہو، چل۔ بابا صاف کر لو میرے۔ ہن میں کی کراں؟ چل کر، کر۔ اوئے، آہ میرے نال کیہڑی کیتی؟ پلی تھانوں تھوڑی جیہی پاٹی آ، ڈائریکٹ میرے منہ دے اگلے پاسیوں۔ صحیح ہے، تھوڑا تھوڑا نا کن من ہوندی جاندی۔ کن من نوں چنگا ہے، شبنم کی بوندیں ہیں۔ آہ ہن کیہنے چکنی آ؟ ایہہ وی توں ہی۔ چلو چلو۔ دوستو، پٹھے ہو گئے شروع تے مگر سٹ تے دو تن۔ تے ایدھر لگا ہویا ساڈا جٹو۔ جٹو، کی کری جانا ہیں؟ کھرلیاں صاف کردا پیا۔ کر لا، کر لا۔ لو جی، جٹو لگا ہویا کھرلیاں صاف کرن۔ کھرلیاں دے وچ نا اصل دے وچ آہ ویکھو حساب کتاب، توڑی واہوا آ جاندی اے تے مال کردا خراب۔ جی، گل سن لے میری۔ تھلوں جدوں چکاؤنا نا، سارا زور نہ میرا لایا کر تے تھلوں جھٹکا دے کے چکایا کر۔ چل، ہاں چل۔ Good boy. ہتھ تیرا نکل گیا سامی۔ جھٹکا لاؤندا وا، سارا میری دھون چ پا تا۔ کوئی نہیں ہوندا۔ ہاں، کوئی نہیں تے فیر ہوندا ہی اے۔ لو جی، کڈھ دے، کڈھ دے، صاف کر دے ساری نوں بالکل۔ آہ ویکھ کداں خراب کیتا ہویا۔ گاواں نوں نا عادت آ ایہدے وچ کھڑو کے نا ایتھے تے پرلی کھرلی دے وچ پٹھے کھاندیاں۔ چل چل، سٹ سٹ سٹ۔ ویکھ کداں خرابہ کیتا ہویا توڑی نال۔ سائیلج توڑی ساری مکس ہوئی پئی اے، خراب ہوئی پئی اے۔ سٹ دے باہر چک کے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ سامنے بچے باہر آئے پھردے آ خرگوشاں دے، تے واہوا سارے ہی آ۔ آ جا، ویکھ کے آئیے نیڑے۔ آہو، نیڑیوں بھج جانا، ایدھر آ جا۔ اوہ واہوا سارے آ نکے نکے۔ اک واری نا سیم، گل سن اوئے، پٹھے آ نا سارے، میری گل سن، تھوڑا جیہا باہر سٹیں ارلے پاسے کر کے، ہیں۔ کولے کولے سٹ، کولے کولے۔ نویں نویں آ رہے آ۔ واہوا۔ اوہ بڑا سوہنا آ گیا۔ ہے نا؟ ادھا، سارا کالا، ایتھوں وی کالا، ایتھوں چٹا رنگ۔ ہاں، مطلب اوہ بڑا سوہنا وا، گانہہ ہو بڑا جیہا۔ ہے ابو؟ پٹھے سٹ دیو، فیر جھٹ کو ایہناں نے ہن آؤن لگ پینا، بس اج دی دیہاڑی۔ اج دی دیہاڑی، صحیح گل آ۔ گانہہ اوتھے نا سیم کھلار کے سٹیں اگلے پاسے، میں آ کے تے بھج جانے اوہ۔ اوئے، اینے سوہنے، اینے سوہنے۔ نہیں ڈراؤنے ابو۔ یار، ماشاءاللہ، ماشاءاللہ، ساڈا ڈریم پورا ہو گیا اک حساب نال۔ تسیں کہہ لو، ارے سٹ، ارے پاسے۔ ہاں، ارے ایتھے۔ سارے ارے سٹ دے۔ کھلار کے سٹیں دے پٹھے۔ ارے پھٹے منہ۔ لما۔ آ لے بہت آ۔ ایدھروں کوئی ایں کر۔ کر دے سارے اکٹھے۔ نہیں گیا۔ مدر کتھے، مدر؟ مدر ایہناں دی پتا نہیں کتھے آ۔ مدر تے آوارہ پھردی ہوندی آ ایتھے سارے علاقے چ۔ وڑ گئے سارے اندر۔ اج تہانوں وکھاؤنے آ انشاءاللہ ہر حال دے وچ کنے سوہنے تے کنے کلوز تے ہیں۔ سانوں تے آپ نہیں پتا، صحیح گل آ، سانوں ہن پتا لگن ڈیا۔ پتا وی ایہہ نہیں پتا پکے کنے۔ پکے کنے ایہہ نہیں پتا۔ چل آ جا، پٹھے پا لئیے، پٹھے پا لئیے۔ وچ اوہ ایدھر آ گیا بھجیا۔ چک لے۔ نہیں، ایہہ کی سی؟ لے اگ نہیں بلدی، اوہ کلا اک گئی پٹ کے تے اوہ ہے نا گلا وا تے نہیں، ابو لڑن لگ پیندے آ کلیاں توں۔ ہور اوہ تاں گلا وا۔ اچھا یار، بے حساب، ہولی ہولی چوری ہے نا، ابو توں چک لئے کلے جا اوتھے ٹٹیاں پئیاں سی۔ کرن کی ڈئے آ؟ ہیں؟ بےبے، مینوں اک گل دسو، گل سنیو، گل سنیو۔ ایہہ سیالا مکن تے آیا تے ہر شے بنا دینی آ۔ اگے دھندا سی، اٹھیا ہی نہیں سی جاندا رضائی دے وچوں، ہن ای تے ٹائم لگا بناؤن دا۔ نہیں صحیح، جو لبھدا باہروں بالن، اٹ، روڑا، جو لبھدا لا دو جا کے چلھے چ۔ حساب لا لا توں۔ چل چکا۔ سٹ دے، سٹ دے۔ لو جی، اللہ دی سپرد، ڈن ہو گیا کم۔ تے ایمبر واسطے کریے؟ ایمبر واسطے داتری لے کے تے بہہ جاؤ۔ ہیں؟ داتر نال وڈھ دینے میں تے کہنا۔ نہیں، نہیں، داتر نال نہیں وڈھنا۔ کچھ نہیں ہوندا۔ میں تے بھائی پھیروں گا داتر۔ ایمبر نوں اج پاؤنے نیں ثبوتے، لیکن پہلاں اس توں آپاں اج کرنی ایمبر دی ڈی ورمنگ۔ تے میں لے کے آیا سی، تہانوں یاد آ، وکاس دے کولوں ڈی ورمنگ والی ٹیک ٹیوب جیہڑی ہوندی، بایو ٹیک ٹیوب لے کے آیا سی۔ تے اوہ پئی آ، اوہ مینوں رات ہی یاد آیا وی یار، اوہ لیانتی تے ہیگی سی تے ڈی ورمنگ کیتی نہیں۔ تے اوہ اللہ رکھے خیر، ہن آپاں نا ایمبر نوں دینے آں۔ اوس توں بعد جھٹ بعد نا فیر ایہنوں پاؤندے آں اج پٹھے۔ لو جی، بائیوٹیک دی ٹیوب آ، ایہہ ہیگی آ ڈی ورمنگ واسطے۔ ایہہ اودن آپاں لے کے آئے سی، 30 ML دی ٹوٹل آ۔ آپاں ایمبر رانی نوں دینی آ جی 15۔ آہ لو جی، آہ 15 تے کر دتی آ۔ تے ایہہ اس حساب نال دینی آ وی 100، ایہناں اتے لکھی ہوئی آ وی جیہڑے حساب دی ہووے نا، جیویں 100 KG دی آ گھوڑی، تے 100 KG نوں دینی آ 5 ML، ٹھیک آ۔ تے گھٹو گھٹ وی میرے حساب نال ہیگی آ 3 من، سوری، 4، 4.5 من دی تے ہیگی آ زندہ۔ 4، 4.5 من دی آ۔ اوس حساب نال مطلب 15 کو دے دینے آں، ٹھیک آ۔ 25 دناں بعد، مہینے بعد فیر دوبارہ 15 دے دیاں گے، صحیح نئیں؟ ڈن؟ دینی کیویں؟ اوئے میں دے لینا آپے۔ ایداں ای؟ ہور۔ مونہہ چ۔ ایمبر، برش، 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 برش۔ لنگھا دے، لنگھا دے، لنگھا دے، لنگھا دے۔ گئی؟ ہوؤگا ہن کوئی حساب نال ای۔ ہجے تائیں نئیں گئی؟ نئیں، نئیں گئی۔ اچھا، ادھی کو چل گئی اے۔ ہیلو، ہیلو۔ میرے کو لگ گیا پتہ، میرے کو لگ گیا پتہ۔ رک جا، لوکی دیندے آ کڑیالا دے کے، اسیں ویسے لگے آں۔ تے توں ساڈی عزت رکھ۔ اللہ سپرد۔ ہو گیا کم؟ ہو گیا۔ پتہ نئیں لگا۔ نہ، نہ، بس۔ کیویں دا ذائقہ سی ایمبر، دس؟ ایمبر نوں نہ پچھ۔ 15 ہو گئی پوری، دیکھ نا۔ صحیح اے نا؟ اوکے ہو گیا۔ اوہ چیک کر دے ہن کم۔ کی ہویا ای؟ کوڑا ہو گیا مونہہ؟ کجھ نئیں ہوندا۔ گڑ کھوا دئیے؟ اوئے ہوئے ہوئے، بس، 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 بس۔ نئیں، بس ٹھیک اے، بس صلح ہو گئی اپنی، ہیں؟ چل بس۔ ہن تینوں پٹھے وڈھ کے پا دینے آں، توں فٹ ہو جانا لڑ کے۔ خیر۔ چلو جی، آ جاؤ۔ چلو۔ لو جی، پے گئے پٹھے آہ وی کھرلی دے وچ، اندر وی سٹ تے آ، سٹ ثبوتے دتے اسیں۔ اسیں کہیا اج ایداں ای کھا جھٹ دی جھٹ، دھپ لگی آ، سکون نال کھڑوتی رہے گی۔ تے لو اللہ دی سپرد، اندر وی کھرلی ویسے بھر تی آ تے ایہہ وی بھر دتی اے، اودھر وی پیا تے ایدھر وی۔ لو جی، گھر دے مونگرے ہیں۔ لو بےبے، سانبھو۔ ایہہ پکن گے اج؟ ہاں۔ ہے گھر دے ای اپنے؟ ہاں، گھر دے آ۔ میں نئیں کھانا بس جو وی اے۔ نہ کھاویں توں تے اسیں کھانے ای نا۔ لو جی۔ سوہنے ویکھیں توں کنے سواد۔ ہیں؟ کٹوں گی نا ایہناں نوں کٹ کے، دھو کے، کٹ کے کونڈی دے وچ۔ ہاں۔ فیر ایہناں نوں گھیو چ تل لینا۔ اچھا۔ فیر مصالحہ مصولحہ بنا کے تے اوہدے وچ بھن لینا، کتے مزیدار بندے آ۔ اچھا، کتے مزیدار بندے آ۔ کٹ کے بنا لو، ایہہ اوہ سنڈیاں سنڈیاں جیہیاں نظر نہ آؤن۔ نئیں آؤندیاں سنڈیاں، عین کٹ لوں گی۔ ہاں، فیر آپاں ٹرائی کر لاں گے۔ ہاں، دیکھ لئیں۔ تے ایدھر بھائی بندا پیا وا گجریلا، ایہہ تھوڑا جیہا بنا رہے۔ خیر، تسیں کہیا وی اچھا حساب آ، جیہڑے جیہڑے نیانے نے جو جو کھانا اے۔ ہر سال ای ایہہ ہوندا اپنے۔ نئیں، مطلب ہر سال تے ہوندا، جیہڑے جیہڑے نیانے نے جو جو کھانا اے۔ ہاں۔ تے اتوں سیالا مک چلا اے تے سانوں چیتا ہونا اے وی اسیں سارا مرے جانا وا کتے، سیالا مک چلیا۔ ہیں؟ ایہہ تے 3 دن دی نئیں تے 4 دناں دی مار وا۔ جنا کو ایہہ ہیگا، اینا کو بن جانا اے سک کے ددھ وچ جیہڑا وا۔ اچھا، ددھ چ بنا رہے او؟ ددھ چ بنا رہی آں تے 3 کلو گاجراں سی، ہاں۔ تے 6 کلو ددھ سی تے ددھ جیہڑا وچ سارا سڑ جانا وا تے اینا کو بن جانا، ددھ دا کھویا بن جانا۔ اللہ دی سپرد۔ گاجراں جیہڑیاں اوہ 3 کلو دیاں 2 کلو رہ جانیاں سک کے۔ چلو، لو جی، اج بندا پیا ساڈے گھرے گجریلا۔ ایہہ بن لوے تے فیر تھالی بھر لئی تے فیر ڈیڑھ دن جانا وا۔ یار بےبے، تے تسیں بالن وی تے چک کے لیائے آ نا۔ اچھا، کلا وی یقین منو لے کے آئی بےبے باہروں۔ تے جے ایہہ ابو نے ویکھ لیا، ابو دے آؤن توں پہلاں پہلاں جے ایہہ مچ گیا۔ چلے گیا، جدوں اوہ آیا اودوں تک ایہہ بلیا ہونا وا۔ اللہ دی سپرد۔ تے سواہ وی کندھوں پار جا گئی ہونی۔ اوہنے کی ویکھنا ایہدا آن کے۔ لو جی، لو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ساڈا گجریلا ہو گیا ریڈی تے اینا کو نکلیا۔ کنے کلو گاجراں سی؟ کنے کلو گاجراں سی؟ 3 کلو گاجراں تے 6 کلو ددھ۔ 6 کلو ددھ تے نکلیا کی؟ کلو نکلیا۔ کلو ای نکلیا مسیں، ہے نا؟ ہاں۔ آہ ای نکلیا بھائی کلو۔ تے ایہہ میرے حساب دے نال انشاءاللہ، انشاءاللہ 3 دن نئیں کڈھے گا، 3 دن وی نئیں کڈھے گا۔ جیہڑے حساب نال مینوں لگدا نا پیا نا پرسنلی وی 3 دن نئیں کڈھے گا۔ بڑا سواد بنیا ماشاءاللہ۔ تے گجریلا اج بن گیا، کیا بات آ۔ تے موسم جیہڑا وا، اوہدی صورتحال وی کجھ اس طرح دی آ کہ، ہیں؟ بن گیا۔ لو جی، بےبے نے تے ایدھر مونگرے بنا تے، جیویں تے کہیا سی اوویں دے بنائے آ۔ ہاں۔ واਓ، نائس۔ مونگرے ایداں دے بنائے آ وی بہت مزیدار۔ وی مونہوں نئیں لتھنے۔ نئیں، مونہوں پتہ نئیں تیرے لہہ جانے کہ نئیں۔ میں کھانا نئیں آ نا بےبے، رولا تے آہ وا۔ چلھا تپیا۔ پیا سی، میں کہیا چلو لالچ کر لیا، نال ای کٹ کے آپدا ایہہ رکھ لیا۔ ہن لگی گوبھی رکھن۔ بےبے خیر آ، مینوں دس دیو بس اج کل کی رولا اے؟ میں جدوں اک شے بناواں، میرا جی کردا ہوندا میں چلھے تے ای رہواں، بنائی جاواں، بنائی جاواں۔ کچھ نہ کوئی۔ بناواں گے آپاں گڑ تے ویڈیو دے وچ وی وکھاواں گے۔ آ لو، گڑ کیہڑا؟ بداماں گریاں والا۔ اچھا، سارا گڑ بناؤنا اے، پر گھرے ای پت تیار کرنی سویرے توں، ہیں؟ نہیں نہیں، دو تن پیسیاں دا پت کتھوں کرنی تیار؟ آپاں کیہڑا گنیاں دا ٹرک لیاندا وا؟ نہیں، وی تسیں آپدے نوں پت تیار کرنا چاہ رہے گھرے۔ نہیں، تھوڑا جیہا بناواں گے کھان جوگا۔ وی آپدی اک دن کھان جوگا۔ ہاں، دانے بھناں گے پہلاں۔ ہاں۔ جداں بھنی دے آ۔ اج کل بےبے میری نوں چپس، دانے تے ہور کی کی، گڑ، گجریلا، پنیاں۔ جیہڑیاں جیہڑیاں شیاں بناؤنے آں، اوہ تہاڈے نال شیئر کردے آں۔ تسیں وی دیکھو، تہاڈا وی جی کرے، تسیں وی سالو۔ ہیلو، اسیں کاہتوں کلے کھپیے، تسیں وی کھپو نال۔ تسیں وی بناؤ، تسیں وی کھاؤ۔ آہو، اسیں کلے کاہتوں کھپیے بھائی؟ نہیں بندا ساڈے کول، کوئی کھا لو۔ آ لے، وڈی گل کرتی اے۔ لو جی۔ ضرور آؤ۔ لو جی، ماشاءاللہ۔ تے ایدھر موسم جیہڑا کہندا اج وی مینہ پاؤگا، پر نہیں، اللہ نہ کرے بارش ہووے۔ تے موسم ویسے بڑا سوہنا لگن ڈیا وا۔ لو جی، پٹھے لیاندے آ تے لاؤن لگ پیا ٹریکٹر بیک۔ پٹھے اج تھوڑے لیاندے آ کیونکہ اگے پے ہویا ویکھو اڈے وچ۔ پٹھے وادھو کل لیاندے سیگے شام، جیہڑا صبح لیاندے۔ جان دے، جان دے، جان دے بس۔ اوکے۔ اوکے۔ آیا۔ چل۔ لو جی۔ جٹو، تاڑی آ نا۔ لو جی، تڑ گیا سارا سامان۔ نہیں، ککڑ رہندے آ، بطخاں رہندیاں۔ بطخاں، ہیں؟ خرگوش۔ خرگوشاں دی خیر آ، خرگوش نہیں پھر، اوہ خرگوشنی پھردی پئی آ، ایہہ ہلے پھردی رہوے۔ ایہنوں پٹھے سٹ دیو بس ایتھے تھوڑے جیہے ہور لیا کے، بھاویں اندر تھوڑے سٹ دیو۔ ککڑی لیا پھڑ کے، جا بھج کے ہلا۔ لو جی، خرگوشنی باہر تری پھردی آ، بچے نہیں باہر آئے، دوپہرے جی آئے سی، ایتھے پھردے پھردے رہے تے اوہ توں بعد ایہہ نظر ای نہیں سانوں آئے وی کدھر گیا تے کدھر نہیں۔ ککڑیاں تاڑتیاں وا؟ نہیں ہلے تاڑیاں، تھوڑیاں جیہیاں اندر آ تے باقی ساریاں باہر آ۔ کدھر جا رہیا؟ اچھا، ایہہ کیہنے چھڈیا؟ پھڑ لے ایہنوں، پھڑ لا۔ لو جی، پھڑ لا، پھڑ لا ایہنوں، منٹ لا لا۔ تے ایمبر رانی وی ایدھر پٹھے شٹھے کھادی جاندی آ۔ تے طبیعت ہو گئی فیر زیادہ خراب، فلو فیر زیادہ سپیڈ نال کم ودھ گیا وا۔ میں تاں کہیا سی وی سر جوگا نہیں، لیکن ہوا صبح نہیں سی وگدی پئی، اوہ توں بعد فیر کافی زیادہ تیز ہو گئی وی ہوا نے نا ساہ لین نہیں دتا۔ اتوں دھپ جیہڑی سی اوہ وی لگی گئی کوئی 1-2 وجے، اس توں بعد دھپ وی نہیں۔ پھڑ لے ہن، پھڑ لے آرام نال۔ بس، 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 بس۔ اوہی چٹکی تے پھڑ لا نا۔ بس، بس، بس۔ اندر۔ چل۔ پھڑ لا، پھڑ لا، پھڑ لا۔ لو جی، اللہ دی سپرد ہو گئی اے۔ تے پٹھے وی گئے آ، تے اللہ رکھے ہن خیر۔ باقی آپاں ولاگ وی اینڈ کردے آں۔ تے آپدا بہت زیادہ دھیان رکھنا، خیال رکھنا۔ آپاں ملدے آں صبح نویں ولاگ چ۔ دعا کرو یار طبیعت صحیح ہووے، ٹھیک اے، جان چھٹے شوں شوں توں، کیونکہ کم بڑا خراب ہوندا وا تے اتوں ٹھنڈ ہور زیادہ ودھی جاندی اے۔ مینوں لگدا 1-2 دن تک بارش فیر ہونی اے تے جیہڑی ٹھنڈ آ ہور ودھ جانی اے۔ باقی طبیعت صحیح ہو جاوے، باقی تے خیر صلا سارا کچھ نال دی نال ای چلدا رہندا۔ تے آپدا بڑا زیادہ خیال رکھنا ساریاں نے، دھیان رکھنا، ٹھنڈ توں بھئی بچ کے رہو۔ ٹھنڈ ہن پے گئی، پیندی پئی آ کورے والی، اس کر کے تھوڑی جیہی بچت بڑی ضروری آ۔ فیشن بعد چ، سر تے ٹوپی شوپی لا کے، اے پا کے تے کوٹ شوٹ دب کے پا کے، لوئی دی بکل مار کے فیر نکلو باہر سارے جنے، کیونکہ میرے نال ایداں ہویا، مینوں ہن پتا وا کہ میں بودا واہ لیا سوہنا بڑا بال گلے کر کے، تے اوہ توں بعد کم خراب ہو گیا۔ تے آپاں ملدے ہاں صبح نویں ولاگ چ، اک نویں دن چ۔ بہت سارا دھیان رکھنا، خیال رکھنا، دعاواں چ رکھنا یاد۔ تے دیو اجازت، ملدے ہاں صبح۔ رب راکھا۔